الحمد لله رب العالمين والعاقبة للمتقين سبحان اللہ والصلاة والسلام على سبحان اللہ سيد الأنبياء والمرسلين سبحان اللہ وعلى آله وأصحابه أجمعين سبحان اللہ أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فانكحوا ما طاب لكم من النساء سبحان اللہ مثنى وثلاث ورباع صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. بڑی محبت نال درود و سلام. الصلاة والسلام عليك يا سيدي السلام علیکم یا رسول اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين. گلی ہندی مدینے دی گلی ہندی مدینے دی ٹورن دا تا مزہ آوندا. اچھی کہہ دو سبحان اللہ. گلی ہندی مدینے دی ٹورن دا تا مزہ آوندا. او ہندے باغ کھچیاں دے او ہندے باغ کھچیاں دے پھرن دا تا مزہ آوندا. گلی ہندی مدینے دی ٹورن دا تا مزہ آوندا. میں مرنے تو تے نہیں ڈردا اے موت ایک دن تے آنی ہے. میں مرنے تو تے نہیں ڈردا اے موت ایک دن تے آنی ہے. قبر ہندی بکی اندر قبر ہندی بکی اندر مرن دا تا مزہ آوندا. قبر ہندی بکی اندر مرن دا تا مزہ آوندا. گلی ہندی مدینے دی ٹورن دا تا مزہ آوندا. سینہ جالی نال ہوندا سبز گنبد دی چھاؤں دی. سینہ جا لنا لوندا
سبز گنبد دی چاہوں دی اساں مدتاں دے سکدیاں نو اساں مدتاں دے سکدیاں نو ٹھرن دا تاں مزہ آوندا اساں مدتاں دے سکدیاں نو ٹھرن دا تاں مزہ آوندا گلی ہوندی مدینے دی مرن دا ٹرن دا تاں مزہ آوندا گلی ہوندی مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا نہایت ہی واجب الاحترام علماء کرام نعت خوان شیخ لسان ثنا خان شیخ لسان بانیان محفل معاونین اور سامعین محفل السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج میں پہلی مرتبہ تواڈے اس چاکے کلمے دے اندر حاضر ہویا۔ اج دی محفل پاک حضرت علامہ مولانا الحافظ القاری پیر سید عبد القیوم شاہ صاحب انہاں دی مہندی دے موقع تے نکاح پذیر ہے۔ شاہ صاحب دے والد گرامی پیر سید منظور شاہ صاحب وہ بھی تشریف فرما ہیں۔ میں مناسب وقت کے اندر چند گزارشات کراں گا، بڑی توجہ نال محبت نال شوق نال سماعت فرماؤ۔ اے جڑے بچے ہل جل کرتے ہیں یا گلا کرتے ہیں بچیاں نوں ذرا کنٹرول کرو، بڑی محبت نال تے بڑے سکون نال میری چند گزارشات سنو۔ اللہ تعالیٰ مینوں حق کہن دی سانوں سب کو مل کے اس عمل دی توفیق عطا فرمائے۔ یہ محفل پاک چونکہ شادی دی اللہ فرمایا فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ۔ اللہ فرمایا نکاح کرو اپنی پسندیدہ عورتوں کے نال، دو دو تین تین چار چار۔ فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدًا۔ جے تو ہم یہ ڈر ہوئے کہ زیادہ کیتے تے انصاف نہیں کر سکاں گا، برابر دا سلوک نہیں کر سکاں گا، تے پھر ایک کوئی نکاح کرو، ایک کوئی شادی کرو۔ اور ایس گئے گزرے دور کے اندر ایک نال بھی انصاف ہو جائے تو سمجھو تسی کامیاب۔ یہ میری گل ٹھیک ہے کہ نہیں؟ جو حالات نے میں شیر پڑھا یا قرآن کی اندروں کی قدرت ہے میں صدر حرکت کرنا بڑی مہربانی۔ ویسے تسی بڑا اچھا چلا رہے ہو، مجھے لگتے تو پروفیشنل تے نہیں لیکن بہت سونا چلا رہے ہو۔ تو جو فرماؤ کہ اللہ فرمایا فَانْكِحُوا نکاح کرو، گویا کہ یہ نکاح کرنا میرے اللہ کا حکم ہے۔ ادھر میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا النکاح من سنتی، نکاح میری سنت ہے۔ اور ایک جگہ فرمایا فمن راغب عن سنتی فلیس منی، کہ جن نے نکاح تو منہ موڑیا وہ ساڈے وچوں نہیں۔ یہ جوڑے بننا سلسلہ کدوں تو چلیا؟ انسان جوڑے جوڑے کدوں تو بنے؟ سب تو پہلا جوڑا حضرت آدم علیہ السلام اور اماں حوا کا ہے۔ سب تو پہلے انسان وہ نہیں، آدم علیہ السلام کو اللہ نے پیدا کیا جنت کے اندر، کلے جنگے سب نوری مخلوق تے ایسی پر ہم جنس نہیں سی۔ اللہ نے آدم علیہ السلام کی خاطر آپ ستے ہوئے نے کھپی پسلی جو ہوا میں پیدا کر
ہوں جوڑا بن گیا، مرد عورت کا جوڑا بن گیا۔ اور آدم علیہ السلام بیدار ہوئے تو سامنے اما ہوا کھڑیاں نے، بڑے خوش ہوئے کہ ہم جن سے۔ اللہ فرمایا پیارے آدم پہلے دا حق مہر ادا کر۔ یا اللہ حق مہر کی ادا کرا؟ اللہ یہ نہیں فرمایا کٹ 32 روپیہ 98۔ اللہ فرمایا حق مہر ادا کرو۔ یا اللہ کی کرے؟ اللہ فرمایا آدم تے ہوا دونوں رل کے، آدم تے ہوا دونوں رل کے 10 وری میرے محبوب تے درود دا نذرانہ پیش کرو۔ گویا کہ ساڈے ابا جی آدم علیہ السلام تے ساڈی اما جی اما ہوا سلام اللہ علیہا دا حق مہر کی ہے میرے نبی تے درود پڑھ۔ یہ میں نہیں کہتا، شیخ عبدالحق محدث دہلوی نے مدارج النبوت بھی لکھا ہے، مولانا اشرف علی تھانوی بھی لکھا ہے، امام زرقانی بھی لکھا ہے کہ دونوں رل کے 10 وری میرے محبوب تے درود دا نذرانہ پیش کرو، ایک تہاڈا حق ہے۔ اگے ایک اولاد دا سلسلہ چلتا گیا۔ آدم علیہ السلام نو اللہ ایک لڑکی دیندا سی، ایک لڑکا دیندا سی، جوڑے پیدا ہوندے سی، لڑکی لڑکا، جڑے بچے۔ تو آدم علیہ السلام پھر کی کرتے سن؟ جڑا پہلے جوڑا پیدا ہویا نا لڑکی تے لڑکا تے دوسرا جوڑا، پہلے جوڑے دی لڑکی دوجے جوڑے دا لڑکا، پہلے جوڑے دا لڑکا دوجے جوڑے دی لڑکی، اس طرح انہوں نے آپس میں نکاح کرتے ہیں۔ اس طرح اس سلسلہ اگے چلتا رہا، سوائے شیس علیہ السلام دے شیس علیہ السلام جوڑا پیدا نہیں ہوئے، کلے پیدا ہوئے سی۔ کیوں؟ انہاں دی پیشانی وچ میرے نبی دا نور سی۔ یہ جوڑے بن دے آئے۔ پھر کنے جوڑے اگوں بڑھ گئے اور اگے کنے بڑھنے نے۔ میں ایک دو مثالہ دے کے گل اگے چلانا۔ حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام دا جوڑا بنیا، سبب کی بنیا؟ حضرت موسیٰ علیہ السلام نے فرعون دی برادری دے ایک بندے دے کپتی دے تھپڑ ماریا، بندہ مر گیا۔ مصر دے اندر رولا پہ گیا کہ بندہ کنے ماریا؟ جی موسیٰ علیہ السلام نے۔ فرعونیہ نے میٹنگ کی تھی، کہنے لگے موسیٰ جتے ملے انہوں قتل کر دیا۔ ایک بندہ جڑا فرعونیہ بھی بہندا سی موسیٰ علیہ السلام کو بھی آندا سی، یہ واقعہ قرآن چ موجود ہے۔ موسیٰ علیہ السلام کو کہنے لگا کہ تسی ہن اتوں نکل جاؤ، تواڈے واسطے حالات سازگار نہیں۔ موسیٰ علیہ السلام نے ہجرت کی تھی، چلدے چلاندے پھردے پھراندے مدین پہنچ گئے۔ مدین کے اندر شعیب علیہ السلام موجود سن۔ حضرت موسیٰ جب داخل ہوئے نا مدین کے اندر تے باہر انہاں ویکھیا ایک تالاب ہے، تالاب دے کول کوہ ہے، لوکی چوں پانی کھچ کے تے اپنے جانوراں نوں پیاندے سن۔ تے جدوں موسیٰ کلیم اللہ علیہ السلام نے ویکھیا کہ کافی لوگ نے جانوراں نوں پانی پیا رہے، لیکن وچ دو لڑکیاں بھی نے، دوویں لڑکیاں شعیب علیہ السلام نے پانی پیا رہی ہیں۔ یہ لڑکیاں سائڈ تے کھڑیاں نے، موسیٰ علیہ السلام فرمان لگے بی بی تسی پانی کیوں نہیں پیا دیا؟ انہاں کہا جی اصل وجہ یہ ڈول اسی کھچ نہیں سکدیاں، یہ ڈول کھچتے ہیں 10 بندے پتھر ہٹاندے نے خوہ دے اتوں، 10 بندے ڈول کھچتے ہیں تے اس تالاب وچ پاندے نے، یہ پانی پیا کے جدوں چلے جاندے نے انہاں دا بچیا کچیا پانی اسی پیاندے۔ فرمایا تو تسی کیوں ہوندیاں کہ انہاں بندیاں دے وچ تسی اپنے ہور کسے مرد نوں گھل دیا کرو؟ انہاں آکھیا باپ ساڈا بڈھا ہے تے ویر ساڈا ہے کوئی نہیں، ساڈا ویر کوئی نہیں۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام نے فرمایا مدین والیو تواڈے اندر دو عورت ذاتاں نے، پہلے پانی انہاں نوں پیا لین دیو، بعد وچ آپ پیا لیو۔ کہن لگے تو ایڈے خیر خواہ تے گاہ ہو، آپے خوہ دے تو پتھر بھی ہٹا، آپے ڈول کھچ کے تے تالاب دے اندر پانی پا، تو پلا دے جے تینوں انہاں دی بہتی فکر ہے۔ ہن او نہیں جاندے سن اے نوجوان کون ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے جس پتھر نوں 10 بندے ہٹا دے سن کلے سائڈ تے کر دیتا، پھر جس ڈول نوں 10 بندے کھچتے سن موسیٰ کلیم اللہ نے کلے ہی کھچیا، کھچ کے تے پانی پایا تالاب کے اندر۔ فرمایا بی بی جانور کے لے آؤ کہ اپنے جانورانوں پانی پیاؤ۔ نہ حضرت موسیٰ علیہ السلام نے پانی کڈیا، یہ نہ پانی پیایا، جلدی جلدی واپس چلیاں گئیاں۔ جدوں واپس گئیاں شعیب علیہ السلام نے فرمایا اے پیاریو بیٹیو پانی پیاؤن تے اگے بھی جاندیاں جے، اج بھی پانی پیاؤن واسطے گئیاں، اگے بڑی دیر کر کے آندیاں جی
अज जल्दी किवें आ गईयां? अर्ज कीती अब्बा जी एक अजनबी नौजवान सी, उन्हें सानू पुछया बीबी इन्हां मर्दां दे अंदर तुसी क्यों जानवर लैके आउंदियां हो? ते असां साफ दस दिता अब्बा जी साडे बुढ़े ने वीर साडा है कोई नहीं, इस वास्ते सानू आउणा पैंदा है। उन्हें आप ही अगे होके साडे जानवरां नू पानी पिया दिता, इस वास्ते अब्बा जी अज असीं जल्दी आ गईयां। हज़रत शुएब अलैहिस्सलाम ने फरमाया वो जिहड़ा एडा नेक बंदा सी पानी जिन्हें पिया दिता तुहाडे जानवरां नू, वो कौन सी? अब्बा जी कोई अजनबी नौजवान सी, मुसाफिर सी कोई। फरमाया गया किधर नूं है? उन्हें कहा उत्थे दरख्त के थल्ले सौ गया, लगता थकिया सी ने बड़ा सफर किया है। शुएब अलैहिस्सलाम ने उन्हां विचों एक लड़की को भेजा, फरमाया जा जाके पता करके आ, अगर वो दरख्त के थल्ले होया ना तो बुला के लिया। उनके तेन मेरे वालिद बुलाते हैं। क्यों बुलाते ने? तेनों असा बदला देना है जिहड़ा तू साडे जानवरां नूं पानी पिया। एक एक गल तवज्जो नाल सुनना, कोई बंदा भी अपनी नौजवान कुमारी लड़की नूं किसी गैर महरम अजनबी नौजवान वाल कलिया नहीं करता। शुएब अलैहिस्सलाम ने क्यों कलिया? इस वास्ते कि नूर नबूवत नाल जानते सन कि ये आने वाला भी तो नबी है ना। वो लड़की गई जाके कहने लगी तुहानू मेरे अब्बा जी बुलाते ने। फरमाया कादे वास्ते बुलाते ने? मूसा अलैहिस्सलाम ने पूछया कादे वास्ते बुलाते ने? वो लड़की कहने लगी जेड़ा तुसी साडे जानवरां नूं पानी पिया है मेरे अब्बा जी ओदा बदला देना चाहते ने। मूसा अलैहिस्सलाम ने फरमाया असी जरा भी काम करिए असी बदला लैण वास्ते नहीं करीदा, असी ते अल्लाह दी रज़ा वास्ते करते हैं। ये कोई शान है अल्लाह वालियां दी, और जेड़ा भी काम करते ने दुनिया चो किसी नूं खुश करने वास्ते नहीं करते, वो अपने अल्लाह नूं राजी करने वास्ते करते ने। इस वास्ते मेरे नबी दा फरमान भी मौजूद है, अबू दाऊद शरीफ दी हदीस है, मेरे नबी ने फरमाया मन अहब्बा लिल्लाहि व अबगदा लिल्लाहि व मना लिल्लाहि फकद इस्तकमलल ईमान। फरमाया जेड़ा किसी नाल मुहब्बत करे अल्लाह दी खातिर, किसी नाल दुश्मनी करे अल्लाह दी खातिर, किसी नूं कुछ देवे अल्लाह दी खातिर, देन तो रुके ते अल्लाह दी खातिर, फरमाया ओदा ईमान मुकम्मल हो गया। मेरे दोस्त इस वास्ते ये ना वेख्या कर जे मैं आ काम करांगा फलाना राजी होएगा फलाना नाराज होएगा, नहीं नहीं, हमें तो सुरखरू होना है आका की निगाहों में, हमें तो सुरखरू होना है आका, हमें तो सुरखरू होना है आका की निगाहों में, ज़माने का है क्या नासिर, ज़माने का है क्या नासिर, बुरा जाने भला जाने। फरमाया बुला के लिया। मूसा अलैहिस्सलाम तौर पे फरमाया तू औरत ज़ात है, तू मेरे अगे ना टुर, तू मेरे पीछे टुर, तेरे ते मेरी नजर पई। शुएब अलैहिस्सलाम को पहुंच गए, शुएब अलैहिस्सलाम का तारफ होया, सारी गलबात सुनाई। शुएब अलैहिस्सलाम ने फरमाया हुण इत्थे फिक्र वाली गल कोई नहीं, इत्थे तुसीं अमन विच हो। ते नाल ही शुएब अलैहिस्सलाम ने मूसा अलैहिस्सलाम को परे कलिया, उस और लड़की को बुला लिया जिहड़ी सदन वास्ते गई सी। फरमाया तू सुना कैसा है? अब्बा जी ठीक है। फरमाया तुहाडा वीर ते है कोई नहीं, जे आखो ते जानवर संभालने वास्ते इनू रख लईए कोई प्रॉब्लम ते नहीं? नहीं अब्बा जी कोई प्रॉब्लम नहीं, ताकतवर इन्ना है, ताकत इहदे विच इन्नी है कि वो जिस पत्थर को 10 बंदे चुकते से इकल्ले चुक लेंदा है। ते शर्म हया इहदे विच इन्नी है कि अब्बा जी मैं इहनूं बुलाउण गई, इहने मेरे नाल अख चुक के गल नहीं की, अखां थले रख के गल की।
یہ ایڈا حیادار ہے۔ جدو ساری گلاں کر لیاں نا کہ لڑکی رضامند ہو گئی تو فرمایا جے تو آکھیں تو پھر میں ادھر تیرا نکاح ہی نہ کر دیں۔ ابا جی بالکل ٹھیک ہے، ادھر نکاح بھی ہو سکتا ہے۔ قرآن نے دسیا بچی دی شادی کرنی ہوگی تو انہوں پوچھ لو۔ اللہ کے پیغمبر نے کیسے طریقے نال پوچھیا کہ بیٹی تیرے ادھر نکاح کر دیں؟ ابا جی کر دیو۔ آج جڑے ساڈے اندر غلط رواج پے ہوئے نا، لو موسیٰ کلیم اللہ علیہ السلام انہوں نے فرمایا، شعیب علیہ السلام نے فرمایا کہ میں تینوں اپنی بیٹی کا نکاح دینا ہے پر حق مہر کتنا ہے؟ 8 سال ساڑھے جانور سامنے نے۔ کتنے سال؟ 8 سال۔ 8 سال ساڑھے جانور سامنے نے۔ اچھا جی 10 سال سامنے تیری مرضی نے تے 8 سال سامنے۔ آج کوئی 8 سال کسی کوئی 1 مہینہ ساڑھے جانور صاحب وہ کہنا رکھ صاحب کے اپنی بچی میں انہوں نے لوڑ۔ موسیٰ علیہ السلام نے 8 سال جانور سامنے قربان جاما۔ حضرت موسیٰ علیہ السلام نے ساڑھے رواج کی ساڑھے لڑکی نو پوچھتے ہی نہیں کہ تیری فلانی جگہ شادی کر لگے تینوں منظور ہے؟ لڑکے نو پوچھتے نہیں تیری فلانی لڑکی نال شادی کر لگے تینوں منظور ہے؟ نہیں۔ ساڑھے رواج کی چلتا ہے اسی کہنے اے منڈے دا دادا مرن لگا کہہ گیا سی یہ نکاح اتھے شادی فلانے نال کر دیو۔ وہ دادا مرن والا مر گیا فوت ہو گیا وہ کہہ ہی گیا صحیح پر حالات بھی تے ویکھو نا، ادو حالات ہور سن بعد حالات بدل گئے۔ یہ پرنانا کہہ گیا سی بھی بچی کی شادی اتھے ہی کرنی ہے، وہ پرنانے کی وصیت نہیں ویکھی جائے گی، شریعت کے لیے موجودہ حال دیکھو ایک لڑکی لڑکا آپس میں راضی بھی ہے کہ نہیں؟ یہ راضی ہیں تو شادی کرو ورنہ تکا شاہی کر کے شادی نہ کرو۔ اگر تکا شاہی کر کے کرو گے تو پھر وہ رزلٹ اچھا نہیں نکلتا، نہ خوشگوار واقعات پیش آتے ہیں۔ میرے دوستہ غور کرنا پھر ایک جوڑا بن گیا، ایک اور جوڑا بن دا تینوں وقاوا۔ خاوند دا نام ہے حضرت سیدنا عبداللہ، بیوی دا نام ہے حضرت سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ۔ لے جوڑا کدھا بنیا؟ میرے نبی دے ابا جی تے میرے نبی دی امی جان، نبی پاک علیہ السلام دے والد گرامی جناب عبداللہ، یہ بھی جوانی دیا مسئلہ طے کر رہے ہیں۔ ادھروں سیدہ آمنہ طیبہ طاہرہ یہ بھی جوانی دیا مسئلہ طے کر رہی ہیں۔ حضرت سیدہ آمنہ دا تعلق بنی زورہ قبیلے نال، حضرت جناب عبداللہ دا تعلق قریش نال، وکھرے وکھرے قبیلے دے۔ منگنی کیویں ہو گئی، رشتہ کیویں بن گیا، اس سبب کی بنیا؟ میں سبب برد کرنا چاہنا۔ جناب عبد المطلب یمن والی یا شام وال تجارت واسطے گئے، اتنے ایک کاہن ملیا۔ کاہن جان دے ہو نا، راہب کاہن کہتے ہیں ہاتھ وے کے دستا ہے کہ تو انج کرے گا تیرے نال انج بھی ہوئے گا انج بھی ہوئے گا۔ ایک کاہن ادوں بڑے قابل سر اج کل بھی بیٹھے نے، ویکھنا ہوئے تو کدی چنگ سرگودا روڈ تے جاؤ نا، ہن تے گورنمنٹ نے چکاتے ہیں وہ بورڈ لگے ہوئے اتنے ہاتھ بنیا ہوندا، وہ تے لکھیا ہوندا ہر تمنا پوری محبوب قدموں میں پسند کی شادی۔ آج جڑے اسٹوڈنٹ نے نا یہ جانے نے پیسے کتاباں نہیں لے کے تو انہوں کو چل جاندے نے، آندے نے پیسے لے میرا ہاتھ ویکھ میری شادی کتنے ہوئے گی؟ وہ کہندا او دے نام دا پہلا حرف لام ہے، او دے نام دا پہلا حرف میم ہے، لبدا پھر بھی میم کے دے نام دا پہلا حرف۔ ایڈی جہل ہے ساڈے اندر، وہ جی وہ اینے کرنی والا ہوئے تو آپ بورڈ دے تھلے بڑھ کے ساری دیہڑی کٹا ہی پھکے، تسی او کو جاندے ہو نا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا کاہنا کول نہیں چاہیدا۔ میرے نبی نے کی فرمایا کاہنا کول نہیں چاہیدا۔ میری ملت دے نوجوان غور کردا جا، جناب عبد المطلب گئے تے کاہن ملیا، کاہن کہنے لگا تیرا نام کی ہے؟ فرمایا میرا نام عبد المطلب۔ کہنے لگا قبیلہ کیڑا ہے؟ کہنے لگا قریش۔ کہنے لگا تیرے ایک ہاتھ وچ نبوت ہے ایک ہاتھ وچ سرداری ہے، پر شرط ہے کہ بنی زورہ قبیلے دے نال رشتہ جوڑنا پڑے گا۔ جناب عبد المطلب نے سوچا فرمایا کڑی گل ہے، قریش کے سردار سنان کے بنی زورہ قبیلے والے پیغام کر لیا بھی مینوں رشتہ دیو، انہوں نے دیتا شادی کر لی۔ لیکن جڑی گل کاہن نے کیتی سی کہ تیرے ایک ہاتھ وچ نبوت ہے ایک ہاتھ وچ سرداری ہے، وہ گل پوری ہوندی نظر نہیں آئی۔ وقت گزرتا گیا۔
مکہ شہر کے اندر ایک عورت سی جہاں نام سی سودا. وہ جڑی سودا سی نا وہ ایڈی مشہور کائنہ سی کہ جو کسی کے بارے کہندی سی 100% اونج ہی ہوتا سی. علم کہانت ایک علم تے ہے نا، لیکن یہ بارے ساڈا عقیدہ کی ہے کہ اللہ چاہے تو یہ الٹ بھی کر سکتا ہے. کوئی ضروری نہیں کہ جو تو کیا انج ہی ہونا ہے. یہ تیرا حساب ہے، میرے اللہ کا حساب اپنا ہے. تو وہ سودا آئی بنی زورہ قبیلے دے اندر، کہنے لگی بنی زورہ قبیلے والے ہو مینوں ذرا اپنی لڑکیاں تے بکھاؤ. مینوں انج لگتا ہے تہاڈیاں لڑکیاں دے وچ ایک لڑکی ایسی ہے یا خود نبی ہے یا کسی نبی دی ماں بنے گی. لڑکیاں بکھاؤ. یار جدوں انہوں نے لڑکیاں ویکھنیاں شروع کیتیاں، ویکھدیاں ویکھدیاں واری آ گئی سیدہ آمنہ طیبہ طاہرہ دی، میرے نبی دی امی جی دی. ویکھ کے کہن لگی سودا کہن لگی یا اے خود نبی آئے آمنہ جیڑی ہے نا اے یا خود نبی آئے یا کسے نبی دی ماں بنے گی. یہ گل مکہ شریف کے اندر جنگل دی آگ طرح پھیل گئی کہ سودا نے کہہ دیتا ہے کہ آمنہ یا خود نبی آئے یا کسی نبی دی ماں بنے گی. جناب عبدالمطلب دے کرنا تک بھی آواز پہنچی. فرمایا یہ دا مطلب ہے میں آمنہ دا رشتہ عبداللہ واسطے مانگ لواں. لگتا ہے جڑی کاہن نے گل کی سن وہ ہن پوری ہوئے گی. رشتہ منگنے واسطے تیار ہو گئے. اچھا کوئی ضروری نہیں کہ تسی رشتہ منگو تو تانوں کوئی نہیں دے. کئی بار تسی ویکھیا اسی نہا دھو کے جیکٹ شیکٹ پا کے جانے ہیں، اگلے اگوں کہہ دیں نہیں جی ساڈا پروگرام نہیں جی، موڑ کے آ جانے منہ لٹکا کے آ جانے. یہ کوئی ضروری تو نہیں تسی رشتہ منگو اگلا دے ہی دے. پر قربان جاواں یہ رشتہ بھی ہویا تے انج ہویا رشتہ لین والے اس تو کالے دین والے اس تو کالے. اچھا سیدہ آمنہ کا رشتہ منگن کا سبب تو یہ بنیا جناب عبدالمطلب اس واسطے تیار ہوئے تو جناب وہب دین واسطے تیار کیویں ہوئے. آسمانی کتاباں دے اندر یہ ذکر سی نبی پاک علیہ السلام دے والد دیا نشانیاں موجود سن. جناب وہب آمنہ دے والد کا نام ہے جناب وہب. وہ شکار کھیلنے واسطے گئے تے حضرت عبداللہ بھی شکار کھیلنے واسطے گئے. یہودیاں نے پہچان دیا انہوں نے کہا اے جڑا بندہ ہے نا یہ تے آخری نبی دا باپ لگتا ہے تے اینوں تے اسی مار دئیے قتل کر دیئے تاکہ آخری نبی پیدا نہ ہو سکے. یہودیاں نے تکلیف کی سی باقی نبی بنی اسرائیل وچوں آئے، یہ جڑا آخری نبی ہے یہ بنی اسماعیل وچوں آ رہے ہیں. تکلیف ہے سی. میرے دوستہ یہودیاں نے حملہ کر دیتا. انہوں نے پروگرام اسی انہوں جان تو مار دئیے. جدو مار دواں گے پھر آخری نبی پیدا نہیں ہوئے گا. پر فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیوں بجھے جسے روشن خدا کرے، وہ شمع کیوں بجھے جسے روشن خدا کرے، وہ شمع کیوں بجھے جسے روشن خدا کرے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت. زندہ باد زندہ باد. یہودیاں دی کوشش سی پر اللہ کا فیصلہ ہے انہوں کون ڈال سکتا ہے. تنالے جب میرے نبی نے ہونا نہ ہوتا تو کائنات بننی نہیں سی. نبی پاک علیہ السلام نے امتی غور کر کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دے ابا جی نو جدوں انہوں نے حملہ کیتا مارن واسطے آسمانیاں تو کوئی نورانی فوج آئی، نورانی ایک نورانی لوگ آئے، آسماناں تو نورانی مخلوق آئی. انہوں نے یہودیاں نو بجا دیتا. جناب وہب سب کچھ ویکھتے رہے. کارن کہ حضرت برہ نو کہن لگے میرے نبی دی نانی جان آمنہ دی والدہ دا نام ہے برہ. کہن لگے برہ میں سوچتا سا جویں میری آمنہ خوبصورت بھی ہے نیک سیرت بھی ہے یہ رشتہ کوئی اچھا لب جائے. میں فیصلہ کر لیا ہے میں شادی یہ دی کرنی ہے تے عبدالمطلب دے بیٹی عبداللہ نال کرنی ہے. جب پیچھے چلو جب
تو جو فرماؤ تو جو فرماؤ حضرت سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی جناب وہاں فرمان لگے پردانو کہنے لگے میں سوچتا سا حضرت آمنہ دی میں آمنہ دی شادی کتے کرا پر میں آج فیصلہ کر لیا ہے میں آمنہ دی شادی کرنی ہے کہ عبداللہ دے بیٹے عبد المطلب دے بیٹے عبداللہ نال کرنی ہے کہنے لگی کیوں کہنے لگے اس واسطے عبداللہ صرف خوبصورت ہی نہیں خوب سیرت ہی نہیں بلکہ اودے نال تے غیبی طاقتہ بھی موجود نہیں لو یہ رشتہ دین واسطے تیار ہو گئے وہ رشتہ لینے واسطے تیار یا انہاں پہل کیتی یا انہاں پہل کیتی منگنی ہو گئی منگنی ہو گئی جناب عبداللہ دی پوری جوانی جس گلی چو گزرتے ہیں جس بازار چو گزرتے ہیں عورتاں کھلو کھلو کے دیکھتی ہیں تے خواہش کرتی ہیں کاش یہ میرا دولہا بن جائے ایک دن حضرت عبداللہ جا رہے ہیں کہ رستے کے اندر ایک عورت میری جیدہ نا ہے فاطمہ خسمیہ اودا نا ہے خسمیہ قبیلہ ہے جناب عبداللہ نو کہنے لگی عبداللہ میرے نال شادی کر لے فرمایا شادی تے ہوتے ہونی ہے جتے ابا جی نے آکھیا ہے نوجوانہ تو بھی سوچ شادی کتے کرنی ہے جتے کچھ ہی کہہ دو شادی کتے کرنی جتے ابا جی آکھن گے جتے میرا ماں پیو راضی ہوئے گا میں شادی اتھے کرنی ہے آج کل تے رواج ہی الٹ چل پیا ہے وہ لڑکا جاندا ہے کالج پڑھنے واسطے گیا یونیورسٹی پڑھنے واسطے اتھے ہاسٹل چ رہا گلا تے جدوں گھر آیا تے گڈی گھر دے اگے کھلوتی تے دو جانے اترے انہیں کہا اے کون آکھے میری بیوی یہ کتوں آئی آکھے میں لو میرج کر لی نہ ماں نو پتہ نہ پیو نو پتہ نہ بھراواں نو پتہ تے میں لو میرج کر لی تیریاں انہاں لو میرجاں نے خانداناں دے خاندان تباہ کر دیتے نے وہ نوجواناں خدا دا واسطہ ہی انہاں شادیاں وچ برکت نہیں برکت اس شادی وچ جدے وچ اپنے ماں پیو نو نال لے کے ٹرے گا اس واسطے جنہاں دے ماں پیو سر تے نے انہوں نے اپنے ماں پیو دی سرپرستی شادی کرنی چاہیے تے جنہاں دے فوت ہو گئے نے انہوں نے بھی کوشش کرنی چاہیے کہ صحیح رشتہ تلاش کر لو میرج جڑیاں سال دو سال بعد ختم ہو جاندیاں نے لو میرج کر کے کوئی سکھی واسطہ سا ویکھیا نہیں میرے دوستاں جناب عبداللہ نے فرمایا فاطمہ قسمیہ شادی تے اوتھے ہوئے گی جتھے ابا جی کہن گے کہن لگی جے تو شادی نہیں کر سکدا میں تیرے کولوں وصل منگدی ہاں جڑا وصل یوسف علیہ السلام کولوں زلیخا نے منگیا سی جناب عبداللہ نے فرمایا اے فاطمہ قسمیہ شادی اوتھے ہونی ہے جتھے ابا جی کہن گے اج جڑی تو اگلی گل کیتی ہے اے حرام ہے عبداللہ مر تے سکدا ہے عبداللہ مر تے سکدا ہے پر حرام کام دے نیڑے بھی نہیں جائے گا چند دنوں تو بعد شادی ہو گئی برات بن کے گئی شادی ہو گئی جناب عبداللہ رواج ایسی کہ پہلے چند دن دولہا جڑا سی نا وہ سسرال ہی رہندا سی سسرال ہی رہندا سی تو سیدہ آمنہ طیبہ طاہرہ پہلے ہفتے دے اندر ہی نور مصطفیٰ دی امانتدار بن گئی شادی تو بعد جناب عبداللہ اس بازار جو گزرے جتھے فاطمہ قسمیہ رہندی سی وہ بازار چ کھلوتی نے دیکھ کے کہنے لگی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے والد گرامی نو ویکھیا نا تے منہ پھیر لیا جناب عبداللہ نے فرمایا فاطمہ قسمیہ مینوں پہچانیا نہیں فرمایا پہچان لیا تو عبداللہ ہی ہے نا عبد المطلب دا بیٹا فرمایا ہاں تے وہی اس دن اتنا مجبور کرتی سے اج میرے وال ویکھدی نہیں انہیں کہا پہلے میرے سوال کا جواب دے تیری شادی ہو گئی ہے نا فرمایا ہاں کدے نال آمنہ بنت وہب نال وہب دی بیٹی نال میرے دوستہ کہنے لگے عبداللہ سندا جا میں تیری عاشق نہیں سا میں تیری دیوانی نہیں سا او اور چیز سی جدی میں دیوانی سا انہیں کیا گل کھول کے کر انہیں کیا انی رائی تو نورن فی جبہتک یا عبداللہ عبداللہ تیری پشانی وچ ایک نور چمکدا سی وہ جس کے نور سے وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی اسی کی تھی میں طالب اسی کی تھی میں دیوانی اسی کی
دیوانی تے فرمایا ہن کی ہویا ای کہندی ارے میں رہ گئی محروم قسمت میری پھوٹی ہے ارے میں رہ گئی محروم قسمت میری پھوٹی ہے سنا ہے وہ نعمت آمنہ نے تجھ سے لوٹی ہے دوسرا جوڑا ہے بڑے ایک جوڑے ہور دی گل سن لے دولے دا نام ہے سیدنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اور دلہن دا نام ہے حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ یہ جوڑا کیویں بنیا جدوں جوڑا بنیا ادوں میرے نبی دی عمر مبارک سی 25 سال تے سیدہ خدیجہ الکبریٰ ایک جگہ جتنے صحیح ہے نا نہیں کدی صحیح ہو جاتا کدی بالکل بند ہو جاتا اچھا صحیح ہے چلو ٹھیک ہے بڑی مہربانی تو گزارشیں کر رہے سا ابھی تو ہوں آواز ٹھیک ہے کدی کدی بالکل تھلے چل جاتی تو سیدنا عبداللہ دی شادی تو بعد میں شادی عقد کر رہا نبی پاک صلی اللہ علیہ وسلم یہ جوڑا کتنا پڑھے نبی پاک علیہ السلام دی عمر مبارک 25 سال حضرت سیدہ خدیجہ الکبریٰ دی عمر مبارک 40 تے بیوہ سال سبب کی بڑے جدو میرے نبی دی عمر 25 سال ہوگی نا میرے نبی نے لوکاں دے قافلے تجارتی قافلے لے جانے شروع کر دیتے ادھر رواج ایسی ہے کئی لوگی تے مالدار سی وہ اپنا قافلہ تیار کر دے لیکن اگوں معاوضے تے کسی نوں گل دے پائیا میرا قافلہ لے جا تینوں اسی مزدوری دے داں گے حضرت خدیجہ الکبریٰ بھی قافلے کر گئی سی جدوں انہوں میرے نبی دے بارے پتہ لگا نا وہ بھی قافلے لے کے جاندے نے تے کہن لگی اپنی سہیلی نفیسہ دے ہاتھ پیغام کر لیا کہن لگی انہوں کو میرا قافلہ لے جو جنہ معاوضہ لوکی دیندے نے میں زیادہ دے دیاں گی میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جو معاوضہ دینا ہے وہی لینا ہے ایسا آقا علیہ السلام قافلہ لے کے چلے گئے جدو میرے نبی قافلہ لے کے گئے نا تے نال 2 غلام بھی کل دیتے خدمت واسطے انہوں نے جو معجزات آقا علیہ السلام نے کمالات رستے دے اندر ویکھے سارے وہ بھی نوٹ کر دے رہے نبی پاک علیہ السلام نے مال ویچیا دیانتداری نال ویچیا دیانتداری نال خریدیا اتنا منافع تے خدیجہ نوں کدی بھی نہیں سی ہویا جنہ اس دفعہ ہویا جدوں میرے نبی دا قافلہ واپس آیا نا سیدہ خدیجہ الکبریٰ مکان دی چھت تے بیٹھی سی قافلہ آوندا ویکھ رہی نے میرے آقا اونٹ تے سوار نے تے چہرہ مبارک گرم دھوپ دے اندر چمک رہا ہے تے ویسے بھی حسن بہت زیادہ سی نہ ایسا چہرہ نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ نہ ایسی زلفیں نہ یوں کسی پہ شباب ہوگا نہ ایسا چہرہ نہ ایسی زلفیں نہ یوں کسی پہ شباب ہوگا جواب ہوں گے سبھی کے لیکن جواب ہوں گے سبھی کے لیکن نہ مصطفیٰ کا جواب ہوگا جواب ہوں گے سبھی کے لیکن جواب ہوں گے سبھی کے لیکن نہ مصطفیٰ کا جواب ہوگا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت تانوں بلند کر کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت
جدوں میرے کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے شادی کر لی نا، اچھا خدیجہ الکبریٰ نے پیغام کر لیا کہ اے محمد میں تیرے نال شادی کرنا چاہتا ہوں۔ جدوں میرے نبی نے حساب کتاب دیتا نا تو اینا منافع ہونے کے ایڈا دیانتدار، حسین بھی اینا تے دیانتدار بھی اینا، ہلے کہڑا اعلان نبوت کیتا سی، اعلان نبوت کیتا 40 سال سے جا کے۔ کہنے لگی میں شادی کرنا چاہتی ہوں۔ فرمایا میں اپنے چاچے نے پوچھ لاں، فرمایا میں اپنے چاچے نے پوچھ لاں کیونکہ میری کفالت وہ کر رہے ہیں۔ جناب ابو طالب نے پوچھا چاچا جی خدیجہ کا پیغام آیا شادی کا کر لواں؟ فرمایا انہوں نے بڑے بڑے شہزادیاں دے پیغام آئے انہیں قبول نہیں کیتا، تینوں نے آپ کر لیا شادی کرنا ہے۔ ادھر خدیجہ الکبریٰ نے اجازت لے لی، لو جی نکاح ہو گیا۔ خدیجہ الکبریٰ ایک بہت زیادہ مالدار عورت سی تے حسین بھی بڑی سی۔ جدوں نکاح ہو گیا کافی مال لے کے آئی، نبی پاک علیہ السلام دے قدماں چ لے کے ڈھیر کر دیتا، سونیا یہ مال ہن میرا نہیں مال تہاڈا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا پیاری خدیجہ اسی تے مال اکٹھا کرنے واسطے نہیں آئے، میرا نبی تے دنیا دے مال نال پیار کردا ہی نہیں سی۔ بعد وچ بھی ساری زندگی میرے نبی دے گھر دی حالت کی رہی، ارے کھانا تو دیکھو وہ جو کی روٹی، ارے کھانا تو دیکھو وہ جو کی روٹی، انچنا آٹا اور روٹی بھی موٹی، انچنا آٹا اور روٹی بھی موٹی، اور وہ بھی کبھی پیٹ بھر کے نہ کھانا، وہ بھی کبھی پیٹ بھر کے نہ کھانا، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام نے فرمایا خدیجہ اسی کے مال اکٹھا کرنی ہے، سونیا تہاڈا دل کردا رکھ لو، فرمایا جی اجازت دے میں اللہ دی راہ تقسیم کر دیاں۔ انہیں کہا ہم تہاڈا جو مرضی کرو، میرے آقا علیہ السلام نے وہ سارا ہی مال اللہ دی راہ تقسیم کر دیتا۔ ہن ایتھے بھی مسئلہ سمجھے جب ساڈے شادی ہوندی ہے نا تے جڑی بہو ہوندی ہے نا وہ پیٹی دے وچوں اپنے برتن ہی نہیں کڈدی، برتن ہی نہیں کڈدی، تے جے انہوں کہیے نا مہمان آئے نے ذرا برتن کڈ لے، کہندی اپنے پہلے جڑے تہاڈے گھر دے تسی پہلے انجی رہندے سی اپنے برتن استعمال کرو، تے تیرے ذرا نویں نے انہیں کہے میرے ماں پیو دی نشانی، ماں پیو نے چٹن واسطے نہیں دیتے، استعمال نہیں دیتے سی۔ اس واسطے وہ بہو کیڑی ہوئی کہ مہمان آئے نے برتن چاہیے تے برتن دینے چاہیے نے، نہیں جی میرے ماں پیو دی نشانی بھی ماں پیو دی اصل نشانی تے تو ہے، انہاں تینوں دے دیتا تے برتن انہاں چٹنے نے۔ اس واسطے ایک گھٹیا عادت ہے، کئیاں دی عادت ہوندی ہے مہمان آ جان جتنے خاص کر جوائنٹ سسٹم میں ہر ایک دی کوشش ہوتی ہے میرے برتن نہ کٹے جان، بھی وہ رکھنے کا واسطے تینوں استعمال نہیں دیتے نے تیرے ماں پیو۔ میری ملت نوجوان غور کرتے جانا اس واسطے یہ ہوئی طریقہ ہے، یہ ہوئی طریقہ ہے میرے دوستہ شادی کرو تے انج کرو، نبی پاک علیہ السلام کیا ہن حدیثاں سندا جا، نبی پاک علیہ السلام نے فرمایا نکاح کریا کرو، فرمایا النکاح من سنتی، فرمایا نکاح کرنا میری سنت ہے۔ ایک جگہ فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا اوے نوجوانو یا نکاح کریا کرو یا روزے رکھیا کرو۔ میرے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ، فرمایا 3 بندے وہ نے جدی اللہ غیبی مدد کرتا ہے۔ آقا وہ کڑے کڑے؟ فرمایا ایک وہ بندہ جڑا اللہ دی راہ وچ جہاد کرتا ہے، دوجا او غلام جدا مالک آ کے اینے پیسے لایا میں تینوں آزاد کر دینا، تیجا نبی پاک علیہ السلام نے فرمایا او بندہ جڑا اپنے شرم و حیا نو بچان واسطے، اپنی عصمت نو بچان واسطے نکاح کرتا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ نکاح کرتا ہے نا، شادی شدہ بندہ 2 رکعتاں پڑھے تے غیر شادی شدہ 70 نفل پڑھے
وہ 70 نفلوں نالوں یہ 2 رکعتاں دا ثواب بہت ہے. 3 صحابی مسجد بیٹھے سن. 3 صحابی. ایک کہن لگے صحیح بخاری کی حدیث سیاستہ دی. ایک صحابی کہن لگے بھئی نبی پاک علیہ السلام تھے دن رات ہی بات کرتے ہیں تو انہوں نے مقابلے سے تھوڑی کرتے ہیں. دوجا کہن لگا یار گل تے ٹھیک ہے ساڈی تے عبادت ہی کوئی نہیں. کہن لگے پھر ایک کہن لگا لو پھر اج تو بعد میں وعدہ کردا میں ہن ہمیشہ ہی رات جاگیا کراں گا سویا نہیں کراں گا ہمیشہ ہی اللہ دی بات کراں گا. دوجا کہن لگا لو میں وعدہ کردا ہوں میں ہمیشہ ہی دن نوں روزہ رکھاں گا. تیجا کہن لگا لے میں تھوڑے نال وعدہ کردا میں شادی نہیں کرنی میں اللہ اللہ کریا کراں. تیناں دی گل نبی پاک علیہ السلام تک پہنچ گئی. میرے نبی پاک علیہ السلام نے تیناں نوں بلا لیا. جڑا کہندا سی میں رات سویا نہیں کراں گا ساری رات اللہ اللہ کریا کراں گا میرے کملی والے نے فرمایا تو یہ فیصلہ کیویں کر لیا کہ میں ساری رات جاگیا کراں گا اللہ اللہ کریا کراں گا سویا نہیں کراں گا. فرمایا تینوں پتہ نہیں میں اللہ دا نبی ہاں میں سو بھی لینا میں جاگ بھی لینا. دوجے نوں فرمایا تو کیویں کہہ دیتا میں ہمیشہ روزہ رکھاں گا. فرمایا میں اللہ دا نبی ہاں میں روزہ رکھ بھی لینا نہیں بھی رکھدا. تیجے نوں فرمایا تو کیویں کہہ دیتا میں نکاح نہیں کراں گا تینوں پتہ نہیں ہے نکاح من سنتی نکاح میری سنت ہے. فمن رغب عن سنتی فلیس منی جن نے میری سنت تو منہ موڑیا او تے ساڈے وچوں ہی نہیں. جدوں کلمہ رسول اللہ دا پڑھنا ہے تے پھر شرع محمدی کھونڈی ہوئے او شرع محمدی کھونڈی ہوئے تے تو کتو بن جا اوی شرع محمدی اے کھونڈی ہوئے تے تو کتو بن جا اوی تے جدر نو تینوں اے ٹونا وجے ادھر نو رڑ جا وی. تو کیویں فیصلہ کر لے کہ میں نکاح نہیں کراں گا میں شادی نہیں کراں گا میں اللہ نہیں کراں گا. ایک ایسے بھی لوگ ہیں نے آندے نے کہ اسی جتے ستے رہنا ہے اسی اللہ اللہ کرنی ہے بس شادی نہیں کرنی. جے سارے تقاضے پورے ہون تے بندہ شادی نہ کرے میرے نبی نے فرمایا فلیس منی وہ ساڈے وچوں ہی نہیں. اسی بنیاں نوں منگدے سلطان بہو رحمۃ اللہ علیہ نے اتنا تے لوکاں دا رگڑا کڈیا جڑے کہندے اسی جتے ستے رہنا ہے. حضرت سلطان بہو رحمۃ اللہ علیہ فرماندے نے جے رب ملدا ناتیاں توتیاں او جے رب ملدا ناتیاں توتیاں تے ملدا ڈڈیاں مچھیاں تے جے رب ملدا لمبیاں والا تے ملدا پیڈاں سسیاں جے رب جنگل بیلے ملدا تے ملدا کال کڑچیاں تے جے رب جتیاں ستیاں ملدا تے ملدا تاندا خسیاں رب انہاں نوں ملدا باہو نیتا جنہاں دیاں اچھیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری. اے میں تواڈے سامنے شادی دے حالات دسے نے لیکن ادھر اج دے معاشرے دے حوالے نال میں کچھ گلاں کرنیاں نے تواڈے نال. اج کل اسی نہیں کرتے. نبی پاک علیہ السلام نے علی پاک دی شادی کی تھی. نہ کوئی ڈول نہ کوئی دھمکا نہ کوئی آتش بازی کچھ بھی نہیں. سیدھی سیدھی شادی ہوئی
सैयदा फातिमा तैयबा ताहिरा नालों वध के ते किसी की बेटी नहीं। सादा जजेज, कोई मुतालबा नहीं, मौला अली अल्लाह कोई मुतालबा नहीं। अज असी शादी करते हैं एड्डी लंबी लिस्ट लिख के भेजते हैं, आ भी चाहिए, आ भी चाहिए, साढ़े मुंडे के नाम प्लाट ला दो, साढ़े मुंडे को गड्डी भी तुसी लैके देनी है, तुसी ये भी करके असी लिस्टां भेजते हैं। और यारो सुनो, फिर शादी दे विच असी करदे कि असी हिंदुस्तान उठ के आए हैं ना, ते साडे विचों रस्मां वो गईयां नहीं। एक ते सुन्नत तरीका शादी का, एक रस्मा असां शादियां बहुत महंगियां कर लईआं। असी कहने लक ना टुट, साडा नक ना रह जाए, नक रह जाए, नक रह जाए, लक भावें टुट जाए। मैं अपने मुंडे की शादी ते 10 लाख रुपया खर्च करना, जो थोड़ा कितना मेरे शरीका ने जीन नहीं देना। जो कर्जा चढ़ गया शरीका ने कहना तेन दे देना, कि दे देना नहीं देना। मैं अपनी बेटी की शादी ते इतना खर्चा करना है, जे मैं ना किया शरीका च नक नहीं रहिंदा। वो नक रखदियां अपना नक तुड़ा देंगे, सारी उम्र मां प्यो फिर कर्जा ही लाउंदे फौत हो जाते हैं। ये बेहतर ये नहीं कि मुनासब काम करो। मेरे नबी ने अपनी बेटी की शादी की थी सैयदा फातिमा दी। मौला अली रज़ी अल्लाह तआला ने फरमाया, प्यारे अली असा तेरी शादी करनी है तो कोई पैसे पूसे है, समान है आकर नहीं। फरमाया इंतजाम कर, तेरा निकाह करिए, शादी करिए। यार सुना फिर मेरे को जरा ये जी जंग च पा के जाना वो वेच आवा। फरमाया बेचिया। मेरे नबी नूरे नबूवत नाल वेख रहे सी भी इन्हें वेच ते देनी है पर वापस आ जाना, क्योंकि जरा ते वेचण वाली चीज नहीं सी, वो जंग च कम आउंदी सी। पर मेरे नबी ने फरमाया जा बेच। जो बेचण वास्ते गए ते अगे हज़रत उस्मान गनी मिल गए रज़ी अल्लाह तआला ने फरमाया, प्यारे वीर अली कितने चले हैं? फरमाया जरा बेचन। क्यों? नबी अलैहिस्सलाम ने फरमाया तेरी शादी करनी है तो खर्चे का इंतजाम कर, ते मैं ज़रा बेचन चला। नबी हज़रत उस्मान गनी ने फरमाया तू ज़रा जो बेचन जानी है तो रेट लवा के लै, जिन्ने दी हुई पैसे मेरे को लै ले, मैनू बेच लै, घर की शह घर ही रह जाए। हज़रत मौला अली रज़ी अल्लाह तआला ने फरमाया, उस्मान जे तू लैनी है तो फिर रेट काहदा लगवाना है, तू जो देना है दे छड़। इत्थे जरा सोच, हज़रत उस्मान गनी ने की किया, जिन्ना रेट बाजार विच सी ना उहदे नालों ज़्यादा पैसे दे दिते। नाल ही फरमाया प्यारे अली नबी पाक की एक हदीस है, भला तू सुनी है? फरमाया केड़ी? अगर नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया एक दूसरे को हदिया तोहफे दिया करो, एक दूजे को तोहफा दिया करो, हदिया दिया करो, मुहब्बतां वधदियां ने। तू सुने? फरमाया हाँ। फरमाया प्यारे अली ये भी सुने कि अनिदाया तो ला तो तोहफे वापस नहीं करी, तो लगे भी सुने। उन्होंने फरमाया फिर अजरा मैं तेन हदिया कर देती, तोहफा दे दिता, पैसे भी दे दिते, जरा भी दे दी। साढ़े किसी ने अपने मुंडे की शादी रखी हो तो वो सोचता मैं मोटरसाइकिल बेच लवा, वो 60,000 का मोटरसाइकिल तुम नहीं कि मैं तो 25,000 देना, पता नहीं कि मजबूरी है बेचना ही बेचना। पर यह साड़ी मुसलमानी असी तावन करना चाहिए कि उन्होंने मजबूर करना चाहिए, साड़ी ये मुसलमानी। अच्छा फिर शादी होनी है, नबी पाक अलैहिस्सलाम ने शादी की, सैयदा फातिमा का जेज कितना भी मताए दुनियावी जो हिस्सा ज़हरा में आई थी, मताए दुनियावी जो हिस्सा ज़हरा में आई थी, खजूरी खुरदरे से पान की एक चार पाई थी, खजूरी खुरदरे से पान की एक चार पाई थी, गले मट्टी के दो थे और एक चमड़े का गद्दा था, गले मट्टी के दो थे और एक चमड़े का गद्दा था,
یہ سیدہ فاطمہ دا جی کتنی سونی زندگی گزری. اچھا جی اج کل اسی شادی پتہ کیویں کرتے ہیں ہم ساڈا بھی درات سن لو ہن تے رواج گھٹ گیا ہے نہیں تو جس دن تاریخ رکھ دینی جاتی اس دن کوئی اسی ٹول پٹنا شروع کر دیتے ساری رات محلے والے کو تنگ کرنا. کئی بیچارے مزدور سارا دن مزدوری کرتے انہوں نے سونا بھی ہوتا ہے. گوانڈ بیمار ہے روے بیمار اسی ٹول پٹنا ہے. اچھا خیر خدا کر کے شادی والا دن آ گیا تو ہوں کی ہوتا ہے شادی کرتے ہیں اسی تے سب تو پہلے جی منڈے نوں نوانا ہے اگے وہ اپنے نہ آتا ہے اج نوانا ہے تے ویڑے دے وچ پا لیندے نے تے انہوں کچھا پوا کے بیبیاں پتہ نہیں کی پڑھنیاں ہوندیاں نے تے ایک لوٹا پڑیا یا گلاس پڑیا یا پیالہ پڑیا دے اوپر پاتا پھر دوجی آ گئی انہیں پڑھدے وہ ایک ہی طریقہ ہے وہ کچھا پوا کے ویڑے چ پاؤن دا مقصد کی ہے. میرے کملی والے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے تے اس چیز کی اجازت ہی نہیں دیتی پردے دے اندر غسل کرو. وہ جویں اگے غسل کر کے آتا سی ساری عمر جتا اگے غسل کرتا سی یا کرے گا اج بھی وہ غسل جا کے اپنے واش روم چ کلے غسل کرے سنت دے مطابق جویں غسل کریندا ہے. اے کوئی سنت نہیں جو کچھ اسی کرتے ہیں اتنے بات. اچھا خیر خدا کر کے نہاؤن والی رسم پوری ہوئی تے کئی پنڈاں چ رواج ہے تواڈے پنڈ پتہ نہیں ہے کہ نہیں کئی پنڈاں چ رواج ہے ہن چپڑیاں لے آندے نے آندے نہیں چپڑی توڑ اڈی مار تے چپڑی توڑ اور ہن وہ جوان نہیں رہے ہن کاغذی پروان نے وہ پچھلے بابے توڑتے سن تے ہن وہ جوان نہیں رہے. تسی آکھو جی چپڑی توڑ دیا دور لے ہونا دا گنڈا ہی نکلیا ہوئے تے تو لے جاؤ ویاہن واسطے. ایک چپڑیاں توڑنا سب رسمان ہے سنت کوئی طریقہ نہیں ہے حدیث کا کوئی ذکر نہیں میرے نبی نے کسی صحابی کا طریقہ نہیں اولیاء اکرام کو کسی کا طریقہ نہیں. اچھا چپڑیاں توڑ لی ہوں کھلوتا ہے. اچھا بھی ہوں جانا کیوں نہیں کہ منڈے دا ماما چک کے لے کے جائے گا منڈے دا ماما چکے گا. اچھا میں پوچھنا کہ جیدہ ماما نہیں وہ کی کرے گا جیدہ مامو ہی نہیں ہے کئی ایسے بھی ہوتے ہیں جیدہ مامو نہیں ہوتے. اچھا سارے لوگ پتہ پھر کی کرتے ہیں. اچھا کئی مامے بھی بڑے اڑیل ہوتے ہیں وہ بھانجا جو کوئی وادا گھاٹا کر لے نا وہ چپ رہتے ہیں کہتے کوئی نہیں جدوں دا ویاہ ہونا ہے نا تے کھا جو تو میں ہی لاؤنا ہے نا ادوں میں مل پاواں گا اپنی گل دا. وہ جدوں وہ آدھے نے بھی ماما آ بھی تیری واری ہے یہ چک کے اتوں تے لے کے جا اندر. وہ کہتا نہیں میں تو کھڑنی نہیں یہ فلانے موقع تے مینوں جا کے فلانے موقع تے میرے اگے بولیا سی میں نہیں کھڑنا لے ادھر مامے نوں مناؤن ڈے وہ بیچارہ کھلوتا ٹھڑن ڈیا. یہ تو طریقہ ہے یہ سنت کی دی ہے کہ ماما چوک کے لے کے جاوے جیدہ ماما نہیں ہوتی تو سنت پھر رہ گئی نا پھر مصنوعی ماما لگتے نے چل تو بطور مامو بڑھ کے لے جا چوک کے. اچھا وہ لے گئے اور اندر جا کے طریقہ یہ سی کہ سونے کپڑے پا قیمتی لباس پا سر دے اتے امامہ شریف بن ٹوپی پالا بس ٹھیک ہے باوقار طریقے نال جیکٹ شیکٹ پا گل دے وچ ہار پاؤنا چاہے پھلاں دا پا لے کوئی حرج نہیں. لیکن ساڈے کئی پنڈاں چ رواج ہے کہ وہ سر تے سیرا بھی بنتے ہیں تے سیرا بن کے پھر اتنے چنیاں پاؤندے نے رنگ برنگیاں وچ لینوں سخی سرور لے کے جانا ہے رنگ برنگیاں چنیاں وہ اتنے پائیاں نے وہ سیرا بنیا تاراں والا انہوں نظر نہیں آتا ایک نے ادھروں پڑیا ایک نے ادھروں پڑیا ادھروں لے کے جا رہے ہیں کیوں اس واسطے کہ نظر آتا نہیں اگے تو تاراں نے سیرا ہے. وہ میرے دوست یہ سیرے سورے یہ سنت نہیں سنت طریقہ ہے ہوئی ہے سر تے ماما شریف ہوئے بندے کم از کم تیرا بیاہ ہے تو بیاہوں جانا ہے تینوں بیاہوں تے نہیں ہونا مرد بن کے جا جویں میرے مدینے دے تاجدار دے صحابہ جاتے سن جویں اولیاء کرام جاتے سن مرد بن کے باوقار طریقے نال جا تے چلے گئے. اچھا ہوں اگے چلے گئے مولوی صاحب کہتے ہیں مسجد چلے گئے مسجد چلو جی ہوں مسجد جا کے مولوی صاحب کہتے ہیں شکرانے دے 2 نفل پڑھ لیں. ویسے نبی علیہ السلام کا بھی طریقہ سی جدو کوئی بھی سفر کرتے سن کہ نماز نفل پڑھ کے ترتے سن تے اور واپس آ کے پھر شکرانے دے نفل پڑھتے سن تے مولوی صاحب آتے ہیں کہ تیرا بیاہ ہے 2 نفل پڑھ لیں. ہوں ان مسیطے کبھی آیا نہیں مسیح کا کدی منہ ہی نہیں ویکھیا انہوں نفل نہیں پڑھنے آتے. شاہ صاحب تے عالم دین نے خود لوگوں کو پڑھاتے ہیں میں عام لوگوں کی گل کرتا کہ وہ نماز پڑھنی نہیں آتی کون کھلوتا ہے
وہ مولوی صاحب انہوں دسدا بھی تم ایدا ہاتھ بن جدا چھوٹے جے بچے نوں پڑھائی نے انج ہاتھ بن انج رکوع جانا ہے تے انج سجدہ کرنا ہے. اچھا پھر وہ وضو نہیں کرتا انہوں کہا وضو کر وہ کہنا جی میں بیوٹی پارلر والے نوں 15,000 روپیہ دے کے آیا وہ تے بیڑا گرک ہو جانا جی میں وضو کیتا ہن بغیر وضو تو نماز پڑھدے ہو تے ابتدائی تسی اوتھوں کیتی جتوں جہدی وجہ دے نال پھر اگوں سانوں جو کچھ دیکھنا پیندا ہے ابتدائی غلط ہے. بغیر وضو تو نماز پڑھی تے بے برکتی تے اتوں ہی شروع ہو گئی. اس واسطے وضو کر کے 2 رکعتاں شکرانے دیا پڑھ مولوی صاحب کو دعا کرا ہن چلے گئے ہن نکاح واسطے چلے گئے. میرے دوستاں جدوں بھی ہن واسطے گئے کہ مولوی صاحب پھر آ کے مولوی صاحب آندے نے کلمہ پڑھ آخر جی منڈے دی تعلیم کی ہے جی منڈا ڈبل ایم میں اچھا ہور بھی ڈگریاں کیتیاں نے مولوی صاحب کہندے نے پڑھ لا الہ الا اللہ منڈے نوں آوندا نہیں کلمہ نہیں ہوتا ایمان کی صفتاں نہیں ہوتی بڑی مشکل پڑھانا ہے مولوی صاحب. کئی بہتے سیانے پڑھتے ہیں آندے نے مولوی صاحب تو آپ ہی پڑھ سکتے تیری خدمت بہت ہی کر دیا بھی نکاح ہے مولوی صاحب آپ کے پڑھتے ہیں یہ پڑھنا پینا ہے. کئی نے شادی رکھی ہوئے نا تو 2 مہینے پہلے ہی بیوٹی پارلر والے نہ رابطہ کر لیں گے نے میں تیرے کو آیا کروں گا ذرا میرا رنگ صاف ہو جائے وہ بیوٹی پارلر والے نہ رابطہ کر دیو 2 مہینے پہلے مولوی نہ بھی رابطہ کر لیا کرو وہ کوئی مسئلے مسائل پوچھ لیا کرو پاکی پلیتی دے بندہ پاک کداں ہوندا ہے تے پلیت کداں ہوندا ہے تے کہڑے میرے حقوق نے کہڑے فرائض نے یہ تینوں مولوی صاحب نے دسنے نے یہ بھولے پیپیاں والے نے نہیں دسنے یہ مولوی صاحب نے دسنے یہ پوچھ لیا کرو پتہ ہی کوئی نہیں. اور پھر شادی کی تھی حق مہر دی واری آتی ہے تو کہتے جی سرکاری حق مہر کنا رکھنا جی آدھے جی شری رکھ لو کہ کنا 132 روپیے یہ 132 روپیے کسے زمانے حق مہر سی ہن 132 شری نہیں بنتا ہن کم از کم 5000 حق مہر جڑا شری بنتا ہے 5000 کم از کم ہونا چاہیے اس اتنے جنہ مرضی کر لو تھلے نہیں ہونا چاہیے. اچھا پھر حق مہر کئی پتہ کی کرتے ہیں یہ حق مہر ہے کہ یہ اس بچی دا حق ہے جہدے نال نکاح ہو رہا ہے تو ساڈے پتہ کی کرتے ہیں کئی بار 5000 مثلا حق مہر لیا کے بچی کو کہتے ہیں بیٹی نوں ہاتھ لا دے ہاتھ لوا کے لیا کے واپس نہیں جی اسی نہیں رکھنا بھی تینوں کنے حق دیتا ہے واپس کرن دا یہ حق مہر ہے بیٹی دا حق ہے یہ انہوں دینا چاہیے ہے جیڑی بیٹی وہ حق مہر دے پیسے سنبھال کے رکھے یہ بڑیاں برکتاں والے اور لڑکی معاف کرنا چاہے تو بعد چاہو تو وہ اپنا معاملہ ہے تیرا میرا حق کوئی نہیں نہ باپ معاف کر سکتا ہے نہ ماں معاف کر سکتی ہے نہ چاچی پھوپھی نہ ماما نہ پھپڑ کئی پھپڑ ہے بھی نہ ادھروں نہ ادھروں چل تو بیٹی معاف کر دے کوئی بات نہیں تو کون ہونا ہے معاف کران والا نکاح نہ ہو رہا ہے اس واسطے حق مہر معاف کرانا نہیں بلکہ اس لڑکی کو دسنا پیندا ہے کہ انے حق مہر دے بدلے تیرا نکاح کر لگے تینوں یہ حق مہر منظور ہے تاں شادی کی دی جاتی ہو کہ میرے دوستو پھر اس تو بعد شریعت مطہرہ دے مطابق زندگی بسر کرنی چاہیے. اللہ تعالیٰ تہاڈا میرا سب دا ہم ناصر ہوئے. میں کوشش کی ہے مناسب وقت کے اندر میں بہت زیادہ